أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الله وملائكته يصلون على النبي، يا سلموا تسليما. واجب لنا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. جتھاں درود پڑھی جے اوتھاں برکتاں آن، گناہ معاف تھین، بچے نیک بندے، گھر وچ برکت ہوندی، نیکی دی توفیق تھیندی ہے، شیطان بھج ویندے، کوئی زبان خاموش نہ رہے، مل کے بڑھ سو برکت دی برکت ہوسی. ماشاءاللہ بڑا سونا پروگرام سجائے بھائی سعید نے، اللہ انہاں دے علم وچ عمل وچ رزق دی برکت عطا فرمائے. ماشاءاللہ خالد بھائی کو دعوت دتی نے، تساں دوست عوام سب، اللہ تعالی مزید برکتاں دے. خالد بھائی نے ہم دے باری طرح دے اشعار پڑھے، اساں وی مل کے پڑھ سو، تساں وی مل کے پڑھ سو. اللهم صل على سيدنا ومولانا محمد. سونا نام مل کے کہو، صل على سيدنا ومولانا محمد. یہ وہ کام ہے جو رب خود کرے دے، اندے ملائکہ کرے دے، تو آکو سب حکم کرو، آکو جا سبحان اللہ. بیا قرآن جس وقت پڑھا ونے، حکم قرآن سنو تے خاموش رہو تاکہ تو تو رحم تھی دے، جلے سیدہ نہ آوے فرمایا تو سب درود پاک پڑھو، آکو جا سبحان اللہ. اللہم صل علی سیدنا مولانا محمد. اللہم صل علی سیدنا مولانا محمد. پڑھیے اللہم صل علی سیدنا مولانا محمد وعلى سیدنا علی وسیدنا حسن وسیدنا حسین. تکرار عرب تھی ویندی ہے کہ پیچھے آدن صلو علی النبی، نبی تے درود پڑھو تے جھگڑے چھوڑ دیو، نہ تو سمی مل کے پڑھو. اللہم صل علی سیدنا مولا، نظر میں تو سمی پڑھو، خیر تھی ویسی برکت ہو سی. اللہم صل علی سیدنا مولا، پڑھیے درود
دشمن وی تعریفاں لیاقت اے جہی ہوے دشمن بچہ جتنا چنگا ہے سارے نال چنگا ہے کتنا لیاقتی ہے تیرے نبی تو بند نہیں اپ جا سبحان اللہ کرن دشمن وی تعریف ال بھائی کرن دشمن شاہ صاحب اللہ اس سنت سا کو عمل کی توفیق دے کرن دشمن وی تعریف لیاقت اے جگی ہوے مقتدی انبیاء ہوے مقتدی انبیاء ہوے امامت اے جگی ترجمہ سنو آخو جا سبحان اللہ کٹن رات مسلے تے کھلوتے پیر سجدے کٹن رات مسلے تے کھلوتے پیر سجدے نہ اتنا جاگ رب آکھے نہ اتنا جاگ رب آکھے عبادت اللهم صل على سيدنا و مولانا محمد بڑی خوشی ہے بھائی محمد صدیق قاری صاحب علاقہ یو ہے لیکن زیادہ تر کوٹ دو گزارے نے پر محفل چاون پے کہ برکت اپ جو سبحان اللہ ذرا مل گیا پھر سبحان اللہ نعرہ تکبیر سرکار کی آمد اللہ تعالی سلامت رکھے گمد خضرہ دے سامنے حد بن کے درود سلام پڑھو سرکار کی آمد آخر تک آواز آوے سرکار کی آمد لجبال کی آمد عربی کی آمد درے سرکار دو کعبہ جھکا دے من بدی گالے سرے کی نقل آمد پھلے سبحان اللہ جلے سائیں پیدا تھے ملاد کی محفلے کعبے نے جھک کے سلام کی دے تو سبھی آپ سبحان اللہ ترے سرکار دو کعبہ جھکا دے من بٹی کار جوال بھئی اللہ برتن دے مزید کرم کرو سرکار دو کعبہ جھکا دے من بٹی کار تو سب بڑا سونا سن لو بیٹھو بڑی گال ہے مل گیا کھو دو کعبہ جھکا دے من بٹی کار لے مدینہ پاک یسرب کو بڑا سب کو بڑا دے من بڑی گالے مدینہ پاک یسرب کو بڑا دے من بڑی گالے مل گیا کو مدینہ پاک یسرب کو بڑا سواد ہے ادھر کو اڑا چھوڑو اپ جا سبحان اللہ مدینہ پاک یسرب کو بڑا دے من بڑی گالے خدا دا یار ٹھیکے بھی نہیں منگیا ادا بس لو خدا دا یار ٹھیکے بھی نہیں منگیا ادا بس لو نہیں منگیا ادا بس لو آنکھوں چاند نہیں منگیا ادا بس لو پتھر جھل کے مگر ول بھی دعا دے من بڑی گالے عبداللہ بن شاہ صاحب پتھر جھل کے کوئی اکھ دیکھے کئی سال سی اڑوے دے سونے دی سنت سنو پتھر جھل کے مگر ول بھی دعا دے من بڑی آنکھوں چا سبحان اللہ پتھر جھل کے مگر ول بھی دعا دے من بڑی گالے سن سو ایمان
ایمان دادا سی آخو جا سبحان اللہ لکھا ہو یا کتابِ وچ نتا سورج نہیں لگدا لکھا ہو یا کتابِ وچ نتا لکھا ہو یا کتابِ وچ نتا سورج نہیں لگدا کالے رنگ دی کھجور جن دا کھاندا کوئی نہ تے صحابی کائن تے فرمائے نہ کوئی دل دے وچ تکلیف ہے فرمائے اجوا کہندا او اج اجوا گلیں دے ودے آکھو جا سبحان اللہ ذرا مل گیا آکھو جا سبحان اللہ کھجی ہو نعرہ رسالت اعمال پوچھی جن وے